گرامی سرکار مدینہ امام الانبیاء علیہ السلام دے غلاموں، آؤ حضور دے نام پاک دیاں برکتاں کیسیاں عظیم برکتاں نے۔ حلیت الاولیاء، سیرت حلبیہ، القول البدیع، تیناں کتاباں وچ روایت موجود ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دی امت دا ایک بندہ، حضرت موسیٰ کلیم اللہ دا کلمہ پڑھن والا، 200 سال عمر پائی، 200 سال عمر پائی تے ایک کم بھی ایسا نہیں کہ جڑا انہیں رب نو راضی کرنے واسطے کیتا ہوئے۔ ہر قسم دے گناہ ہو دے اندر، ہر قسم دے عیب ہو دے اندر، ہر قسم دے جرم ہو دے اندر۔ ایک دن حضرت موسیٰ علیہ نبی علیہ السلام چلے کوہ طور تے تشریف لے گئے، رب نال ہم کلام ہونا چاہیا تے اللہ کریم نے فرمایا پیارے موسیٰ یا اللہ حکم ہوئے، فرمایا گل کرانگے بعد وچ، جا اج ساڈا ایک یار فوت ہو گیا ہی تے لوکاں انہوں چک کے نا روڑی دے ڈھیر تے سٹ دیتا ہے، کیونکہ او دا نیکی ہے ہی کوئی نہیں سی۔ انہوں چک کے نا انہوں نے جنازہ پڑھنا بھی گوارا نہیں کیتا، قبر دفنانا بھی گوارا نہیں کیتا، لوکاں چکیا ہی موسیٰ نبی تے انہوں چک کے نا روڑی تے سٹ دیتا ہے۔ جا پہلا انہوں جا کے او دے غسل کفن دا اہتمام کروا، دفن کر کے واپس آ تے پھر میں رب نال تیری کلام ہوئے گی، پھر میرے نال گل کری۔ موسیٰ علیہ السلام رب دا حکم سنیا گیا، اس چوک جو پہنچے جا کے ویکھیا لوگ اکٹھے ہوئے۔ جناب موسیٰ علیہ نبی علیہ السلام نے فرمایا، آپ نے فرمایا تھے ایک بندہ مرے آئے، ہاں یا نبی اللہ ایک بندہ مرے آئے پر ہے گناہگار سیاکار بدعمال، کوئی انہیں اللہ دی رضا دی خاطر کوئی کام نہیں کیتا، بڑا بہت بڑا بدبخت، بڑا بہت بڑا گناہگار ہے، بہت بڑا بدبخت بندہ فوت ہویا وے۔ جناب موسیٰ علیہ نبی علیہ السلام نے فرمایا او لوگو انج نہ آکھوس مرن والے نو یا نبی اللہ ساڈے وچ انہیں زندگی گزاری ہے، کدی انہوں نیکی کردیاں نہیں ویکھیا، ہر ویلے برے کماں وچ مبتلا رہن والا، ہر ویلے برائیاں کرن والا۔ حضرت جناب موسیٰ علیہ نبی علیہ السلام یا رب العالمین اے آخدے نے گناہگار اے کہندے نے گناہاں وچ لبڑے آوے، رب کائنات نے فرمایا اے کہندے نے گناہگار پر میں جاننا وا میرا یار، میں جاننا وا میرا یار۔ یا رب العالمین سمجھ نہیں آئی، فرمایا موسیٰ علیہ السلام انہوں جس ویلے دفن کر کے آؤ گے ساری حقیقت سامنے رکھاں گا۔ حضرت موسیٰ علیہ نبی علیہ السلام نے فرمایا اے لوگوں پیچھے ہٹ جاؤ، آپ نے ڈیوٹی لائی بندیاں گندگی دے ڈھیر تو اٹھایا وے، روڑی تو جس لے موئے بندے نو اٹھایا وے، اٹھا کے غسل دیتا، کفن پہنایا، جدو جناب والا انہوں دفن کر کے اللہ رب العالمین دی بارگاہ دے اندر یا الہ العالمین تیرے حکم دے نال میں بندے نو دفن کر کے آ گیا ہوں، دفنا کے آ گیا ہوں۔ اللہ ہون تے دس اس بندے دا کیڑا ہی عمل ہے، سارا جگ آخدا وے او گناہگار ہے، سارا جہان آخدا ہے گناہگار ہے، میرا پروردگار آخدا ہے میرا یار ہے۔ یا اللہ اے دی کی حکمت کی وجہ ہے، خالق کائنات نے فرمایا اے پیارے موسیٰ علیہ السلام بالکل 200 سال زندگی گزارن والا، سارے گناہ کرن والا، ہر قسم دا عیب ان دے اندر پایا جاندا ہے، شراب بھی پین والا، قتل بھی کرن والا، ہر قسم دا گناہ ان دے اندر پایا گیا وے۔ میں اس واسطے اپنا یار کہنا وا، ایک دن اس بندے نے تریت کھولی ہے، تریت کھول کے پڑھن لگا وے، ایک دن اس بندے نے تریت کھولی، جس ویلے تریت پڑھدا اس مقام تے آیا، اس مقام تے تریت دی اندر ورقہ تھلے آئے، ویکھیا اس ورقے تے میرے مصطفیٰ دا نام لکھے آئے، امام الانبیاء دا نام نامی اس میں گرامی لکھیا ہویا وے۔ اللہ اکبر اللہ، جویں اج قرآن پڑھیے، قرآن پڑھن والا قرآن وچ پڑھدا ہے تے ذوق آ جاندا ہے، کہندا یا محمد محمد میں کہتا رہا، یا محمد محمد میں کہتا رہا، نور کے موتیوں کی لڑی بن گئی
آیتوں سے ملاتا رہا آیتیں، آنکھوں آیتوں سے ملاتا رہا آیتیں، جب یہ دیکھا تو نعت نبی بن گئی۔ خالق کائنات نے فرمایا پیارے کلیم اللہ ایک دن ترائت پڑھ رہا سی، اے مرن والا ترائت پڑھدا پیا تے ترائت پڑھدیاں وچ میرے یار دا نام آیا، وچ ختم نبوت دے تاجدار دا نام آیا۔ چونکہ صرف قرآن دے اندر ہی ذکر مصطفیٰ نہیں، پہلیاں کتاباں وچ بھی خالق کائنات نے امام الانبیاء دا ذکر کیتا ہے۔ جدو ترائت دے اندر امام الانبیاء دا نام نامی اسم گرامی نے ویکھیا، محبت وچ جھوم کے انگوٹھے چم کے اکھاں تے لائے تے پڑھدا ہے صلی اللہ علیہ وسلم۔ یا اللہ پھر کیا فرمایا بس یہ ادا مینوں پسند آئی ہے، میرے یار دے نا دی تعظیم کرن والا ہے، اے مرن والا میرے یار دے نا دی تعظیم کرن والا ہے۔ وہ موسیٰ علیہ السلام دا امتی، اے در جناب والا موسیٰ علیہ السلام دی قوم دا امتی، آپ دی امت دے وچ رہن والا، 200 سال زندگی گزارن والا، گناہاں دے وچ زندگی گزارن والا، جدو مر جاوے اللہ وحدہ لا شریک نو دے تے پیار کیوں آیا وے؟ ایک تے امام الانبیاء دا ذکر کیتا سو، دوجا حضور دے نام نو چم کے اکھاں تے لا کے صلی اللہ علیہ وسلم پڑھے آئے، حضور تے درود و سلام پیش کیتا سو۔ خالق کائنات نے فرمایا اے پیارے موسیٰ علیہ السلام، یہ دے مرن تو بعد میرے یار دے نا دی تعظیم دا صدقہ میں انہوں انعام عطا کیتا ہے، یہ دا 17 حورا نل نکاح بھی کر دیتا ہے، دی بخشش بھی فرما دیتی ہے۔ موسیٰ علیہ السلام دی امت دا بندہ ہوئے، گناہگار ہوئے، 200 سال گناہ کیتے ہون، تے اللہ پاک اپنے محبوب دی تعظیم، اپنے محبوب دے نام دی تعظیم دی برکت دے نال اللہ او دے جرم معاف کر دیندا ہے، اللہ او دیاں خطاواں نو معاف کر دیندا ہے۔ تے جڑا سونے مصطفیٰ دا امتی ہوئے، کنتم خیر امتن، جڑا ہوئے بھی امت ایسی امت کے جڑی بہتر امت ہے او دے وچوں، تے محبوب دے نا دی تعظیم کر دیاں چم کے سرکار دا نا اکھاں تے لا کے صلی اللہ علیہ یا محمد پڑھدا ہوئے، تے کیویں اللہ مہربانیاں نہیں فرمائے گا، کیویں رب مہربانیاں نہیں فرمائے گا؟ یہ اسے واسطے ہی کہنے والے کہندے نہیں، کہنے والے نے ترجمہ کرتا کیا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے بھی بنا دیتا ہے، یہ نام محمد بگڑے بھی بنا دیتا ہے، یہ نام محمد صلی اللہ علیہ وسلم۔ عزیزان گرامی، امام الانبیاء علیہ السلام دا نام نامی